الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولمن خاف مقام ربه جنتان وقال الله جل شانه في مقام آخر ألم يجدك يتيما فآوى صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة یا رسول اللہ وعلا آلک واصحابک یا خیر خلق اللہ نبی سارے سونے نے میرے سرور دے کیا کہنے علامہ صاحب آپ دا پیار سانو یاد رہے گا میں لکھی ہے عقیدہ سارے مسلمانوں دا ہے نبی سارے ہی سونے نے میرے سرور دے کیا کہنے دلاں وچ او پیاں وسدا دلاں وچ او پیاں وسدا میرے دل دے کیا کہنے تاجدار ختم نبوت وچ او پیاں وسدا میرے دل دے کیا کہنے احد ہلے تے رک جاوے اشارہ جد تیرا پاوے صحیح مسلم دی حدیث پاک آقا کریم اپنے یارانو نال لے کے احد پہاڑ تے چڑھے نا احد پہاڑ رقصاں تے وجداں ہویا مصطفیٰ پاک نے پاک پیر دی ٹھوکر لائی فرمایا اثبت احدو فما علیک الا نبی او صدیق او شہیدان اوے احد پہاڑا رک جا تیرے تے کیڑا کوئی اجنبی تے غیر ہے سارے ہی اپنے نے ایک نبوت دا تاجدار ہے ایک صداقت دا تاجدار ہے دو شہادت دے تاجدار نے احد ہلے تے رک جاوے اشارہ جد تیرا پاوے تیرے پیراں دے نال وجی ہوئی ٹھوکر دے کیا گہنے تاجدار ختم نبوت زندہ باد وچ پیاں
وسدا میرے دل دے کیا کہنے عطا کر سونے آسانو خدا معطی قاسم تو آقا جی فرماندے نے انما انا قاسم واللہ یعطی بابا جی توڑا پیار میں نے یاد رہے گا حضور فرماندے نے عطا کرن والا اللہ ونڈن والا میں آمنہ دلالا عطا کر سونے آسان خدا معطی قاسم تو عطا کر سونے آسان خدا معطی قاسم تو جے دیتے میں پیا پلدا جے دیتے جگ پیا پلدا تیرے لنگے دے کیا کہنے اچھا مولوی صاحبان سمجھ گئے نے میرے پیٹی پر کیڑے لنگر دی گال ہو رہی ہے اسی تے کھا کے مکر نہیں نہ سکتے جے دیتے میں پیا پلدا جے دیتے سب پہ پلدے تیرے لنگے دے کیا کہنے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت او بچ قدماں دے رکھ دائے تختانو تے تاجانو بچ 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 قدماں دے رکھ دائے تختانو تے تاجانو بچ بچ قدماں دے رکھ دائے تختانو تے تاجانو زمانہ سارا کہندائے تیرے نوکر دے کیا کہنے ہاتھ اچھا آواز اچھی تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول وہ بچ قدماں دے رکھ دائے تختانو تے تاجانو زمانہ سارا کہندائے تیرے نوکر دے کیا کہنے اور کدوں انکار میں کیتا مبارک وے بڑا زمزم کدوں انکار میں کیتا مبارک وے بڑا زمزم مگر ملنا جو محشر وچ تیرے کوثر دے کیا کہنے اور جنہ دی قسم چک دائے ظہیر احمد کلام اللہ جنہ دی قسم چک دائے ظہیر احمد کلام اللہ میں صدقے نہ زلفاں دے رخ انور دے کیا کہنے تاجدار ختم نبوت میں صدقے نہ زلفاں دے رخ انور دے کیا کہنے دلا وچ او پیا بسدا میرے دل بر دے کیا کہنے صدر محفل محترم المقام عزت مآب
خطیب خوشنوا حضرت قبلہ علامہ قاری غلام یاسین صاحب نقش بندی دامت فوجودہم، رونق بزم جان محفل محترم المقام عزت مآب خطیب پاکستان حضرت علامہ قاری محمد شفیق صاحب عطاری سلم چمک دے دمک دے نور بار ضیا پاش روشن روشن تاباں تاباں چہریاں دے نال جلوہ فرما، جنہ دا نام بولنا میرے واسطے میرے ہونٹاں واسطے باعث فخر ہے، ولیکن میں سب نو جاندہ نہیں۔ علماء مشائخ اہل سنت کثرہم اللہ تعالی، ملی مذہبی سماجی سیاسی شخصیات، خطیب صاحب جامع مسجد ہادہ اور دیگر مہمانان، اہل دل، اہل محفل، سامعین و حاضرین و ناظرین ذوی الاکرام والاحتشام، آج دا ایک خوبصورت پروگرام نبی پاک علیہ السلام دا ذکر خیر سنن سنان واسطے اور محترم المقام عزت مآب جناب حافظ محمد فراز عطاری علیہ رحمت اللہ الباری انہاں دی خدمت ہدیہ ثواب ایصال کرنے واسطے ترتیب دیتا گیا ہے۔ میرے بہت ہی پیارے بیٹے اور دیرینہ مہربان و کرم فرما شہر کمالیہ نل تعلق رکھن والے عزت مآب جناب محمد شبیر صاحب قادری سلمہ، آپ میرے غریب خانے تے تشریف لے گئے جتھے میں جمعہ پڑھانا، اور میں انہوں نے جڑا وقت پیش کیتا سی وہ دے مطابق حاضر ہو گیا۔ توڑے نال جڑے دوست گئے سن انہوں دا کی اس میں گرامی محترم جناب خالد محمود صاحب، اے حافظ فراز دے والد صاحب نے، اللہ پاک جل شانہ توانو صبر جمیل عطا فرمائے۔ توڑے نال جنہ احباب نے مل کے حضور دے ذکر خیر دیئے پاک بزم سجائیے، اللہ پاک سب نو دارین دیاں خوشیاں اور برکتاں عطا فرمائے۔ میں انہ دی ریکوائرمنٹ اور انہ دی خواہش اور تمنا دے مطابق گلاں کرنیاں نے جو انہ نے منو عنوان پیش کیتے، چلیے تاجدار صداقت دی بارگاہ۔ اے بھائی میں نہیں چلا، انہاں نے کیا سی پنجویں گیر چ گڈی مدینے وال نو پانی جے، ابو بکر صدیق دی بارگاہ چ حاضری لگوا گے تے پھر واگاں کھچڑیاں جے دوسرے پاسے نے۔ کون ہے ابو بکر؟ میں قربان تے نثار جاواں، میریاں رگاں وچ خون علی شیر خدا دا ہے، مگر میں ابو بکر نال پیار کرنا۔ وہ دی وجہ ہے کہ جنہ دا کلمہ اسی پڑھے آئے انہاں نے ابو بکر دے پیار دا انویٹیشن بھیجی ہے۔ گل کولوں نہیں کر کے جاواں گا۔ علی وقار حضرات مصطفیٰ کریم علیہ التحیات و تسلیم دی مٹھڑی حدیث مبارکہ سماعت فرمایو۔ امام ابو شجاع الدیلمی رحمت اللہ تعالی علیہ دی عربی کتاب مستطاب مسند الفردوس مکتبۃ الوحیدیہ پشاور پاکستان تو 6 جلداں وچ چھپی ہوئی اصل عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے، والیوم نمبر 2 پیج نمبر 142 اتے حضور دے مٹھڑے بول سنہرے قول لکھے ہوئے نے۔ ان سہل ابن سعد رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم حب ابی بکر و شکرہ واجب علی امتی او کما مصطفیٰ پاک علیہ السلام ارشاد فرمان دینے لوگو، ابو بکر صدیق نل پیار کرنا، ابو بکر صدیق دا شکریہ ادا کرنا میرے ہر امتی اتے ضروری اور لازم ہے۔
اسی حضرت ابو بکر صدیق نل پیار بھی کرنے انہاں دا ادب بھی کرنے کون ابو بکر صدیق ثانی اسنین اذ ہما فی الغار دیاں شانہ والا قبلہ آباد رو تہاڈا پیار مینوں یاد رہے گا جیڑا ہر مقام تے مصطفیٰ کریم علیہ السلام دی آواز تے لبیک کہندے نقشبندی صاحب تہاڈا پیار مینوں یاد رہے گا میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک علیہ السلام دا جگری یار ابو بکر صدیق میں اپنی کتاب ہر سانس عبادت ایک صفحے تے منقبت لکھیے شاہ مدینہ دا او دلدار سونا صدیق اکبر سونے دا یار سونا کئی بندے چوپنے میں اپنے دادا جی سرکار مولا علی دا ذکر چھیڑنا ہے انہوں نے پھر بھی چوپ ہی رہنا ہے کیونکہ قبلہ جڑے بول دینے وہ ادھر بھی بول دینے تھے ادھر بھی بول دینے سنیو ذرا جنہ دے پچھے 2.5 سال ساڑھے دادا ابو نے نماز نیتی کون ابو بکر صدیق شاہ مدینہ دا او دلدار سونا صدیق اکبر سونے دا یار سونا سارے صحابہ دا او سردار سونا صدیق اکبر سونے دا یار سونا جان تلی تے رکھی سی سرکار لئی سپا تو ڈانگ کھا دے جے دے چیار لئی مکے دا اج تک کہندہ غار سونا صدیق اکبر سونے دا یار سونا نعرہ مار کے تسی بھی کرو سونے نعرہ تحقیق گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر ابو بکر گلی گلی نگر نگر ابو بکر جی اسی باپ بیٹے نے نعرے لانے سن تے تقریر کرنی سی آپ جناب ایمی زحمت فرمائی تسی عشاء دی نماز پڑھ کے گھر چلے جاندے تے گھروں جا کے فون ساڈا ملا کے نا ساڈے اے بچے مرید نو کہندے بھی ایتھے محفل میلاد کریو اپنے آستانے تے اے اتاری صاحب نو موٹر سائیکل تے بہا کے بھیج دینے ہاں اے نعرے لاؤندے رہن گے تے تسی تقریر کردے رہو تے جناب مٹھڑی نیند سو جاندے جے آ گئے ہو تے چلے ہو پھر تھوڑا جیا گوڑ پایا کرو انشاءاللہ ماحول مٹھا ہوئے گا گلی گلی نگر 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 گلی گلی علی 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 نگر نگر گلی گلی علی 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 چمن چمن کلی کلی چمن چمن کلی کلی سونے دا یار سونا سونے دا یار سونا سونے دا یار سونا سونے دا یار سونا ایمان ساٹھائے شہ لولاک سونے ازواج دھیاں تے پنج تن پاک سونے قبلہ آباد رہو ایمان ساٹھائے شہ لولاک سونے ازواج دھیاں تے پنج تن پاک سونے تحقیق والا نعرہ حق چار یار سونا صدیق اکبر سونے دا یار سونا عشق نبی وچ زندگی گزار
دیتی ہر شے ظہیروں نے سونے تو وار دیتی تائیوں تے بنے آئے یار مزار سونا صدیق اکبر وہ سونے دا یار سونا نقشبندی صاحب حق ادا کر دیتا جے تواڈیاں تے ڈائریکٹ تاراں ہی حضرت ابو بکر صدیق دی بارگاہ چ جڑیاں ہویاں نے میں صدقے جاواں مصطفیٰ پاک دے غلامان وچ کمپیریزن اور قبلہ تقابل کران دی مقابلہ کران دی ہرگز بارگاہ خدا و مصطفیٰ وچوں پرمیشن نہیں کسے نو ملی ایویں ترکڑی لے کے بیٹھے نہ ریا کرو گھٹ کیڑا ہے تے ود کیڑا ہے ترتیباں ہوئی چنگیاں بابیو جڑیاں سرکار نے لا کے دسیا ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ ہن تو کون ہونا ہے جڑا پہلے نو کڈ کے اگے لے آویں اگلے نو کڈ کے پیچھے لے آویں ترتیباں ہوئی چنگیاں جڑیاں مصطفیٰ نے لا دتیاں ارحم امتی بی امتی ابو بکر واشدہم فی امر اللہ عمر واصدقہم حیاء عثمان واقداہم علی ترتیباں ہوئی چنگیاں جڑیاں مصطفیٰ کریم نے لائیاں اللہ دی قسمیں اینا چو کٹ کوئی بھی کسے تو نہیں سارے ود تو ود نے امام اجل خاتم الحفاظ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ دی عربی کتاب مستطاب الغرر فی فضائل عمر مؤسسات نادر بیروت والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 24 اتے الحدیث السادس موجود ہے نقشبندی صاحب اجازت دے ہوتے ساری حدیث عربک ٹیکسٹ دے نال پڑھ کے نہ سناوا عن عبد اللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ علیہ السلام ابو بکر و عمر رضی اللہ عنہما منی کعینی فی رأسی و عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ منی کلسانی فی فمی و علی بن ابی طالب کرم اللہ وجہہ منی کروحی فی جسدی او کما قال علیہ السلام بابیو اونا نو تے سمجھ نہیں آنی اور تسی تے عربی سن کے ہی سمجھ گئے کہ پار چھوٹے تے سینٹنسز بڑھتے بابیو آباد رو مصطفیٰ فرماندے نے ابو بکر صدیق تے عمر بن خطاب رضی اللہ عنہما اینا دا میرے نل اوئی رشتہ ہے جیڑا میرے سر اندر میریاں اکھاں دا رشتہ ہے سرکار فرماندے نے عثمان غنی دا میرے نل اوئی رشتہ ہے کلسانی فی فمی جو میرے منہ نل میری زبان دا رشتہ ہے فرمایا علی حیدر کرار دا میرے نل اوئی رشتہ ہے جو میرے جسم پاک اندر میری روح پاک دا رشتہ ہے ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی میں قربان جاما تائیں تے پھر میں لکھی ہے لکھاں یار نے دنیا وچ لے کے تیرے یاراں دی کوئی ریس نہیں لکھاں یار نے دنیا وچ لے کے تیرے یاراں دی کوئی ریس نہیں تیرے سارے صحابہ حق والے آباد رہو تیرے سارے صحابہ حق والے پر چاراں دی کوئی ریس نہیں اچھا چھوٹی جی گل چاراں دی ترتیب دے بارے چ کہہ کے میں ابو بکر صدیق پاک وال پھر رکھتے سفر بننا صدقے جاواں پتر اے چاراں دی ترتیب اسی نہیں لائی اے سونیاں نے لا کے دیتی ہے امام نعیم بن حماد المروزی رحمت اللہ تعالی علیہ دی عربی کتاب کتاب الفتن مکتبۃ التوحید قاہرہ تو چھپی ہوئی
कोई 2 जिल्दां दी किताब मेरी ज़ाती लाइब्रेरी विच मौजूद है। जिल्द नंबर 2 सफ़ा नंबर 108, 9 और 10 उत्ते एक हिकायत लिखी हुई है। मुस्तफा दी बारगाह च एक अराबी आया। अराबी कोल ऊंट बड़ा सोहना है, मुस्तफा नु पसंद आ गया। वो जानवर हो के नक्शबंदी साहब, वो जानवर हो के सोहने नु पसंद आ गया। असी अशरफुल मखलूकात हो के हुजूर दी पसंद ना पसंद नु मलहूज ना रख सके। ओ मेरे नबी पाक नू ऊंट पसंद आ गया। हुजूर ने फरमाया अराबिया बेचना ही, कहंदे सोहणिया जे तुसी खरीदना है मुहिब महबूबा कोलों कीमतां लैंदे चंगे नहीं लगदे। हुजूर क्या पेश करें तुमको, हर क्या चीज़ हमारी है, ये दिल भी तुम्हारा है, ये जान भी तुम्हारी है। मुस्तफा ने फरमाया असी ते मस्जिद नबवी दी जमीन भी विदाउट कास्ट नहीं सी लई, 10 की लैने। अर्ज कीता हुजूर फिर जो दे देवो। फरमाया इतनिया च सौदा डन हो गया जी हुजूर। फरमाया असी कौसर दे वालियां, मगर इस वक्त साडे कोल रैकम्पेंस कीमत तेरे ऊंट दा मुआवजा मौजूद नहीं, कुछ दिना तो बाद आवी आके ले जावी जी हुजूर। ठीक है। अरबी ऊंट सरकार दी बारगाह विच पेश करके आप चला गया। थोड़ा दूर गया हजरत अली शेरे खुदा खलोते ने। जदों आप दे गोश गुजार अराबी ने गल की थी, मौला अली कहंदे ने जा एक बारी सरकार नू पुछ के आ, जे मैं ऊंट दी कीमत लैण वास्ते आवां, तुहाडा विसाल हो चुकिया होवे ते मेरे ऊंट दी कीमत दा की बनेगा। अराबी आया कदम चुभ के कहंदे लजपालो, जे मैं ऊंट दा मुआवजा लैण वास्ते आवां, जे तुसी विसाल कर चुके होवो ते मेरा हक मैनू कौन देवेगा। मुस्तफा ने उंगली दा इशारा कीता, फरमाया ओ नीवी पा के अखां विच अथरू सजा के सदाकत दी चादर दी पुक्कल मार के साडा यार अबू बकर सिद्दीक बैठा है, एदे कोल आ जाई, तेरे ऊंट दी कीमत तेनू पूरी पूरी लब जाएगी। ओ जेड़ा ऊंटां दियां कीमतां नहीं रखदा, मुहम्मद दी बेटी दा बाग किवें खा सकदा है। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, गली गली नगाए लगे, गली गली नगाए लगे। वाह। अच्छा एक मिनट ए नीले कोट वाला बच्चा इंज करके कर रहा है अपने महल्ले के बच्चे की गल मान लो, फिर भी नहीं मननी तो फिर एक गल याद रखियो, जो हूँ तुसी जाके तेज़ पत्ती वाली चाह पी के सौना है ना, तो तुसी साडी काकी नूं यानी साडी धी राणी नूं अपनी बीवी नूं कहना नहीं मौलवी साहब को ठंडे ही बुलाए सन। अपना नहीं तुसी दसना कि मैं इंज करके बैठा रहा, मैं इंज भी नहीं होया ते इंज भी नहीं होया। ओ भोरा गुड़ पाया करो, माहौल नूं मिठा करिया करो, हाथ चुको मुहम्मद दे दीवाने बन के। लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक। अल्लाह इन्हां हत्थां दी खैर करे, ताजदार खत्म नबुव्वत। आबाद रवो, शाद रवो, हर गम तो आज़ाद रवो। तुसी नाराज होना भी नहीं, तो पुत्र मैं तुहानू होण भी नहीं देना इंशा अल्लाह। मैं कुर्बान जावा। हज़रत अबू बकर सिद्दीक वल इशारा करके हुजूर ने फरमाया तेरे ऊंट की कीमत है तेनू देवेगा। अराबी वापस गया, मौला अली नू जाके अर्ज किया, हुजूर ने इंज फरमाया है। अली हाथ फड़ के कहंदे ने एक चक्कर होर ला, सरकारां नू पुछ जे अबू बकर सिद्दीक भी दुनिया ते ना रहे, मेरे ऊंट की कीमत का की बनेगा। अराबी आया, जिदों सवाल अर्ज किया, माँ बाप तुहाडी नामोस तो सदके जान सोने, अगर मैं हक लैन वास्ते आवां ऊंट दा मुआवजा सोने, अबू बकर दा विसाल हो चुकिया होवे ते मेरे ऊंट दे पैसियां दा की बनेगा। फरमाया इधर वेख अखां विच जलाल
नाल लैके साडा यार बैठा है। दुनिया इनू उमर अल फारूक कहंदी है। जिथों दी लंघ जाए शैतान तुड़कियां ला देंदा है। उमर अल फारूक को ला जाई, तेरे ऊंट दे पैसे तेन पूरे लभ जाणगे। मौला अली को लाया, आके दसिया। अली कहंदे ने शाबाश, एक चक्कर होर ला, जाके सोहणिया नू पुछ जे उमर बिन खत्ताब दी भी डेथ हो जाए तो मेरे ऊंट दे पैसियां दा की बनेगा। अराबी आया, या सरकार अगर मैं आवां तुहाडे कोल, तुहानू ना पावां, अबू बकर कोल जावां, अबू बकर दी डेथ हो चुकी होवे। बाबा जी तुहाडा प्यार मैनू याद रहेगा, तकलीफ फरमाई जे, अल्लाह इस तकलीफ दी बेहतरीन जजा अता फरमाए। सोहणियो उमर कोल जावां ते जे उमर दी भी वफात हो चुकी होवे ते मेरे ऊंट दे पैसियां दा की बनेगा। फरमाया उधर वेख, अखां विच साडी हया दा अक्स लैके बैठा होया साडा दोहरा दामाद उस्मान इब्ने अफ़ान बैठा है। ओदे कोल आ जाए, तेनों पैसे पूरे दे देवेगा। मौला अली कोल अराबी आया, आके जदों अर्ज कीता, अली थापी दे के कहंदे ने एक चक्कर होर ला, सरकार नू पुछ जे उस्मान दा भी विसाल हो जाए मेरे ऊंट दे पैसियां दा की बनेगा। सदके जावां। मुस्तफा दी दस्तबोसी करके कहंदा है, हुजूर जे मैं तुहाडे कोल आवां तुहानू ना पावां ते मैं अबू बकर कोल जावां, मैनू ऊंट दे पैसे मिलणगे। जे अबू बकर दा भी खुदा ना खास्ता विसाल हो चुकिया होवे फिर मैं उमर कोल जावां। जे फारूक पाक दा भी जे विसाल हो चुकिया होवे मैं मुर्शिद उस्मान कोल जावां। मेरे मुंह च खाक। सोहणियो जे उस्मान भी पर्दा कर चुके होण मेरे ऊंट दे पैसियां दा की बनेगा। फरमाया टेंशन नहीं लैनी, फिर ओदे कोल ही चला जाई जेड़ा तेनू खलो के बाहर साडे कोल भेज रहा है। नारे हैदरी, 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 हाथ चुक के सीने टेल लाके बोल नारे हैदरी, हैदर, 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 हैदर। एक मिनट जे आ ही गई साडे दादा जी की गल, अपना लिखिया होया कलाम पढ़िए, फिर जेदा दिल करे हाथ चुक ले, कह के नहीं चुकाने। मैं लिखिया है, बांटते क्यों उसे मुसलमान, अली है रब का, अली है सबका है। बांटते क्यों उसे मुसलमान, अली है रब का, अली है सबका। ये कह रहे हैं हदीस कुरआन, अली है रब का, अली है सबका। हुण कहो हैदर, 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 हैदर। नारे तहकीक खुदा का बंदा, नबी का दिल बर, वो अहल हक का अजीम रहबर। खुदा का बंदा नबी का दिल बर, वो अहल हक का अजीम रहबर। नजर में सबकी बड़ा है ज़ीशान, अली है रब का, अली है सबका। हुसैन दे अब्बा जी दा नाम हौली नहीं लईदा। हैदर, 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 हैदर। नारे हैदरी। कौन अली, कौन अली। मैं सदके जावां मेरे नबी ने जेदे बारे विच फरमाया, अंत अखी फिल दुनिया व फिल आखिरते। ऐ अली तू मेरा इत्थे भी भरा है, तू मेरा उत्थे भी भरा होएगा। किबला तुहाडा प्यार मैनू याद रहेगा। मैं सदके जावां कौन अली, हु इज मुर्शिद अली इब्ने अबी तालिब। मैं कुर्बान जावां पुत्र, ऐ तुहाडी जोड़
جوڑی دی مسکراہٹ مینو چیتے رہے گی لے تو مسکراہٹ غائب کیوں کر دیتی مینو سواد دے رہی ہے یار شاباش اللہ تینو جزا دے وے انجے ہی عالمانو سنی جائے سنیو تمہیں جانے محظوظ ہوں دے گھر واپس جاؤ گے کون علی مصطفیٰ پاک نے فرمایا الناس من شجر شتى انا وعلی من شجرۃ واحدہ اور لوکاں دے شجرات نسب جدا جدا ہوندے نے میرا تے علی حیدر دا شجرہ نسب بھی ایک کوئی ہے جیڑا دادا میں مصطفیٰ دا ہے او ہوئی دادا علی شیر خدا دا ہے واہ اللہ واہ واہ زندہ زندہ میں قربان جاواں کون علی ابن ابی طالب مسند احمد وچ لکھیا ہویا ہے غدیر قوم دے مقام تے میرے دادا جی سرکار علی شیر خدا حیدر کرار دا دستے ولایت دستے ختم نبوت وچ لے کے مصطفیٰ نے اچھا کر کے فرمایا من کنت مولہ فعلی مولہ وہ لوگ کو جدہ میں مولا ماں او دا علی مولا ہے تھوڑا منظر بدلیے نا ذرا سنیاں دا عقیدہ بھی دسیے صدقے جامع مسجد نبوی شریف جامع ترمذی حضرت جناب نبی کریم مسجد وچ داخل ہوئے ابو بکر و عمر احدہما عن یمینہ والآخر عن شمالہ حضرت ابو بکر سرکار دے سجے پاس ہے حضرت عمر بن خطاب حضور دے دوسرے پاس ہے اور میں صدقے جامع ہو وآخذم بیدیہ میں اور پوچھو اہل علم و فضل کو لو ایدہ ترجمہ کی یہ مصطفیٰ نے دوما دے ہاتھ اپنے دوما ہاتھانل پھڑے ہوئے نے صدقے جامع مصطفیٰ نے دوما دے ہاتھ پکڑ کے بلند کر کے فرمایا ہاں قضا نبعث یوم القیامہ لوگو اس منظر پاک نو اکھاں وچ سمو لو کیونکہ کل قیامت دے دن جدوں قبراں پھٹن گیاں اسی قبراں چوں باہر بھی انجے آواں گے ایدر ابو بکر ہوئے گا ایدر عمر فاروق ہوئے گا درمیان وچ میں آمینہ دا لال ہوواں گا ہن سینسیبل احباب میچور احباب بیٹھے نے یونیورسٹیاں تے کالجاں دی خاک چھان کے جنہاں نے زمانے دے سرد و گرم نو سمجھ کے لمبیاں زندگیاں گزار دیتیاں وہ کہن گے شاہ جی اینا زور لا کے دسنا کی چاندے ہو ایک روایت ادھر دی پڑھی جے ایک ادھر دی پڑھی جے نتیجہ کی دے ہو گے تے میں ایک کہنا چاہاں گا سنیاں دا عقیدہ او جیدہ ہاتھ پھڑ کے غدیر قوم تے مصطفیٰ نے اچھا کیتا اسی یو دے بھی مریداں جنہ دے ہاتھ مسجد نبوی چ پھڑ کے سرکار نے اچھے کیتے اسی اونا دے بھی مریداں ہم لوگ صحابہ و صحابہ کے قصیدوں کے دیوانے ہم سے تو کسی ایک کا انکار نہ ہوئے ارے جھوٹا ہے دغا باز ہے وہ عاشق حیدر جو ذکر ابو بکر کے سرشار نہ ہوئے نعرہ تحقیق میں قربان تین سار جاواں جو انہاں نے کیا ہے میں بھی اپنے کلام نل عکاسی کر دے ماں صدیق ہمارے ہیں حیدر بھی ہمارے ہیں کون صدیق کون حیدر ایک دی بیٹی نبی دے کار ایک دے کار نبی دی بیٹی اللہ ہی جانے میں کی کہی جانا ایک مصطفیٰ نو موڈیاں تے چک کے غاراں وچ کھڑن والا ایک مصطفیٰ دے موڈیاں تے چڑھ کے بتاں نو توڑن والا او میں صدقے جاواں اسی یو دے تو می قربان اسی یہ دے تو می قربان صدیق ہمارے ہیں حیدر بھی ہمارے ہیں صدیق ہمارے ہیں
حیدر بھی ہمارے ہیں، صدیق ہمارے ہیں، حیدر بھی ہمارے ہیں، صدیق ہمارے ہیں، حیدر بھی ہمارے ہیں، واللہ یہ دونوں ہی ہمیں جان سے پیارے ہیں، حیدر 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 اللہ یہ دونوں ہی ہمیں جان سے پیارے ہیں، دونوں سے محبت ہے، دونوں کی ضرورت ہے، دونوں سے محبت ہے، دونوں کی ضرورت ہے، دریائے کرم کے یہ دونوں ہی کنارے ہیں، حیدر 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 دیکھو ہے علی سید، صدیق بھی ہیں جید، دیکھو ہے علی، کئی بندے کہتے ہیں نہیں حسن حسین پاک سید نے، علی سید نہیں، صدقے جاواں تیری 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 سمجھ بوجھ تو صدقے جاواں، رانے دا پوت رانا، جٹ دا پوت جٹ، صدقے جاواں سیداں دے باپ نو ہی سیداں جو کڈی جانا ہے بھئی، حیرت یار تیری عقل تے، دیکھو ہے علی سید، صدیق بھی ہے جید، دیکھو ہے علی سیدی، صدیق بھی ہے جیدی، آقا نے نظر کر گئے بخت ان کے سنوارے ہیں، صدیق ہمارے ہیں، حیدر بھی ہمارے ہیں، ایک دل کا ہے دل بر تو ایک آنکھوں کی ٹھنڈک ہے، ایک دل کا ہے دل بر تو ایک آنکھوں کی ٹھنڈک ہے، ایک دل کا ہے دل پر تو ایک آنکھوں کی ٹھنڈک ہے، سنیوں کے ظہیر احمد دونوں ہی سہارے ہیں، حیدر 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 نعرہ حیدری۔ میں قربان جاواں کون ابو بکر الصدیق، او جدے قصیدے اللہ نے قرآن وچ بھیجے، میں قربان تے نثار جاواں، اللہ دا قرآن پڑھن لگا مگر جڑی تفسیری روایت لکھی ہوئی کتھے وے، امام ابو الشیخ اصبہانی رحمہ اللہ تعالی دی عربی کتاب مستطاب کتاب العظامہ دار العاصمہ عرب شریف تو 5 جلداں وچ عربی کتاب میری ذاتی لائبریری وچ چھپی ہوئی موجود ہے، اس کتاب دی جلد نمبر 1 پیج نمبر 307 پلس 308 تے اے روایت لکھی ہوئی ہے، صحابہ کرام دا مجمع حضرت ابو بکر صدیق بیٹھے ہوئے نے، صحابی کہندے ان ابا بکر رضی اللہ تعالی عنہ ذکر ذات یوم وفکر فی یوم القیامہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے ایک دہاڑے مصطفیٰ پاک دی موجودگی اندر موت دا ذکر چھیڑ دیتا، قیامت دے دن دا ذکر چھیڑ دیتا، حافظ فراز اتاری رحمت اللہ تعالی علیہ دے والدین نو پینا پراوانو اللہ صبر جمیل عطا فرمائے، اور لوگوں ایتھے کوئی نہ رہا تے کسے نے نہیں رہنا، یہ دنیا چلو چلی دا بیلا، میں قربان تے نثار جاواں، حضرت ابو
ابو بکر صدیق نے نعرہ مار کے گیا وہ لوگوں ایک دن وہ آ جانا جدوں ساواں دی ڈور ٹوٹ جانی سورج سوا نیزے تے ہونا وہ جدوں میزان تے عمل تولے جانے سجے کھبے ہتھاں وچ اعمال نامے تھما دیتے جانے وہ لوگوں جدوں ستارے نوچ لے جانے سمندراں دا پانی ابال دیتا جانا وہ لوگوں جدوں نظام ارض و سما گڈ مڈ کر دیتا جانا حضرت ابو بکر کہندے نے میں کیڑے قد کاٹھ نل اللہ دے حضور کھلوواں گا وہ اس احکم الحاکمین اس جبار و قہار نو کیویں حساب کتاب دیواں گا حضرت ابو بکر نعرہ مار کے کہندے نے وددت انی کنت خادرا من هذه الخضراء اے کاش اینا سرسبز و شاداب پودیاں وچوں میں ایک پودا ہوندا بہیمتن علیہ بہیمتن تأتی علیہ بہیمتن کوئی چوپایا میرے ول آندا فتأکلنی مینوں کھا کے اپنا لقمہ حلقوم بنا کے ہضم کر لیندا حضرت ابو بکر نعرہ مار کے کہندے نے وَأَنِّي لَمْ اُخْلَقْ اے کاش میں پیدا ہی نہ کیتا گیا ہوندا میں کیویں اللہ دے حضور حساب کتاب دین واسطے کھلوواں گا رب نو ادائے ابو بکر صدیق ایڈی پسند آئے فرمایا اے طائر سدرہ جبریل رب جلیل حکم ہوئے فرمایا چھڑ سدرہ پہنچ عرب دیاں پہاڑیاں اندر میرے حبیب نو جا کے سلام کہہ کے آیت قرآن کریم پیش کر دے ربا کی آنکھا چنانچہ سورہ رحمان دی آیت نمبر 46 آ گئی اللہ فرماندے میرے حبیب دے قدم چوم کے کہہ دے رب فرماندے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَلَّتَ پیارے حبیب کالی کملی دے پلو دے نال ابو بکر دے نینا دے اتھرو صاف کر کے ڈھارس بندھا دے وہ کہہ دے وہ رب دا پیام آ گیا ہے ابو بکر جڑا تیرے طرح اللہ دے حضور کھلون تو ڈر جائے گا او دے واسطے ایک نہیں دا کپل آف پیراڈائزز او دے واسطے دو جنتاں ہون گئیاں صدقے جاواں اے دو جنتاں جنت دیاں جوڑیاں دے بارے چ بڑے عالمان نے قبلہ بحث کی تھی اور بڑے کمنٹ پاس کی تھے صدقے جاواں مگر جدوں ابو بکر دی گل چھڑے گی تے دو جنتاں کیڑیاں ہون گیا تاری صاحب توجہ چاہواں گا دو جنتاں ایک او جنت جڑی حساب کتاب تو بعد اللہ نے عطا کرنی ہے بابیو آباد رہو قادری صاحب دوسری جنت حضور فرماند نے ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ میرے حجرے تو لگ کے ممبر تک یہ دھرتی دا ٹکڑا جنت دا ٹکڑا ہے اور جتھے ابو بکر صدیق ستا ہویا ہے صدقے جاواں اوے اسی مر کے بعد اللہ کو لو جنت لینی ہے ابو بکر تے ہنے ہی جنت وچ ستا ہے اس جنت وچ بھی ابو بکر دا حصہ اس جنت وچ بھی ابو بکر دا حصہ اس واسطے تے پھر میں لکھی ہے کہ ویسے تو محمد کے اصحاب ہیں عالی سب ویسے تو محمد کے اصحاب ہیں عالی سب سوئے ہیں جو پہلو میں دو یاروں کے کیا کہنے مصطفیٰ کا ہم سفر ابو بکر لٹایا جس نے اپنا گھر قبلہ آپاں تے بولیے نا وہ تے بیچارے انہوں نے نہیں پتا سی کی جواب دینا ہے تو انہوں تے پتا ہے پیچھے اس امام دی وہ بھی کہن گے قبلہ پورا چھاتی دا ٹیل لا کے لٹایا جس نے اپنا گھر وہ سنیوں کا راہبر وہ سنیوں کا راہبر مصطفیٰ کا ہم سفر گلی گلی نگر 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 گلی گلی سوئے ہیں جو پہلے میں دو یاروں کے
کیا کہنے طیبہ کے مہکتے ہوئے گلزاروں کے کیا کہنے طیبہ کے مہکتے ہوئے گلزاروں کے کیا کہنے ان پھولوں کے کیا کہنے اور خاروں کے کیا کہنے آستانہ عالیہ مدینہ شریف آستانہ عالیہ مدینہ شریف آستانہ عالیہ مدینہ شریف ان پھولوں کے کیا کہنے اور خاروں کے کیا کہنے جو مسجد نبوی کے آداب بجا لائے ان والا پاکیزہ کرداروں کے کیا کہنے ان پھولوں کے کیا کہنے اور خاروں کے کیا کہنے چلتے ہیں ظہیر احمد نوری بھی دبے پاؤں چلتے ہیں ظہیر احمد قدسی بھی دبے پاؤں سرکار کی نگری کے بازار کے کیا کہنے آستانہ عالیہ مدینہ شریف زندہ باد سرکار کی نگری کے بازاروں کے کیا کہنے ابو بکر صدیق کردار کڈا اچا میرے شیخ ابو بکر صدیق دا میں صدقے جاواں آخری بات اس عنوان تے چلیے حافظ فراز اتاری دی گل کریے ماں باپ دے بچیاں نال رشتے دی حسین گل چھیڑا ابو بکر پاک دا کردار کڈا اچے دسن لگا امام السراج الطوسی رحمت اللہ تعالی علیہ دی عربی کتاب مستطاب اللمع فی التصوف میں قربان جاواں بغداد شریف تو چھپی ہوئی قبلہ ایک جلد وچ میری ذاتی لائبریری وچ عربی نسخہ موجود ہے پیج نمبر 168 تے لکھی ہوئی ہے حضرت ابو بکر صدیق نے ایک دہاڑے نعرہ مار کے فرمایا لوگو لو ناجے مناد من السمائی انہو لن یلج الجنت الا رجل واحد لرجوت ان اکون انہ فرمایا اگر آسمانہ والوں اللہ دی طرفوں اعلان کر دیتا جائے کہ ساری کائنات وچوں بس ایک بندے نے جنت وچ جانا ہے مینوں اپنے رب دیا رحمتاں تو امید ہوے گی وہ واحد بہشتی میں ابو بکر ابن ابی قحافہ ہوواں گا اگلی گل سنی کون ہے ابو بکر کردار تک فرمایا ولو نادى مناد من السماء انه لا يدخل النار انه لا يدخل النار الا رجل واحد لخفت ان اكون انه فرمایا اگر آسمانہ والوں اللہ دی طرفوں اعلان کر دیتا جائے کہ ساری کائنات دے لوگ جہنم تو آزاد کر دیتے گئے بس ایک بندے نو جہنم دیاں گہریاں وادیاں وچ گرایا جائے گا فرمایا مینوں اللہ کو ڈر ہوئے گا او اکلوتا دوزخی میں ہی نہ کدرے ہوما میں قربان جاواں سی تے 2 واری تہجد پڑھ لئیے تیجی واری بانے باننا ملے داراں نو آپ ہی دسنے ہیں سویرے میں تہجد پڑھی بڑا سرور آیا اللہ اکبر کوئی سانو پائی جان کبے تکے نالوں نو دسنے ہیں فلانے نے میں نو آکیا حاجی رب نواز تاکہ میں نو یہ بھی حاجی صاحب
صاحب کہے صدقے جاواں قبلہ اے ساڈا ضرف ہے، مگر امیر المؤمنین شیخ المسلمین حضرت ابو بکر صدیق دا ظرف تک فرمایا اگر اکو بندہ جہنم چ جائے مینوں ڈر لگے گا جہنمی کدھر میں ہی نہ ہوا تے میں لکھی ہے اللہ اللہ کریت اللہ ملدا ہے اللہ کو لو ڈریت اللہ ملدا ہے اللہ اللہ کریت اللہ ملتا ہے لالچ والے تیر دلاں وچ کھب جاندے لالچ والے تیر دلاں وچ کھب جاندے دولت دے دریا وچ بندے ڈب جاندے اس دریا وچ تریت اللہ ملدا ہے ہاں اللہ اللہ کریت اللہ ملدا ہے اللہ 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 ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو توجہ ہے ساریاں دی تسی راضی بیٹھے ہو خالد صاحب میں ہن جڑیاں گلاں کرن لگا یہ گلاں ہون گیاں متعلق کتاباں نال مگر یہ میرے دل دی آواز ہوئے گی جو میں کہاں گا کیونکہ میں ذاتی طور تے خدا رسول تو بعد کسی نال عشق کیتا ہے تے اپنے والدین نال کیتا ہے اور ڈیزرو کر دینے کہ انہوں نے عشق کیتا جائے کیونکہ والدین نے ساڈے نال ادوں عشق کیتا جدوں اسی دنیا تے آئے بھی نہیں سن ساڈے باپ نو پتہ ہی نہیں سی مٹھو کنج دا ہوئے گا مٹھو دے دند کنج دے ہون گے وال کنج دے ہون گے زلفاں او دے چہرے مورے او دی شکل و شباہت تو ناواقف پھر بھی اوور ٹائم لاؤندے رہے ابا جی او میرا مٹھو آ رہے ہیں ساڈی نانی اماں نے ساڈے نال پیار کیتا ساڈے آن تو پہلے ساڈے دادا جی نے ساڈے نال قبلہ پیار کیتا جڑے مصلا ڈھا کے رب دی رحمت نو پکار دے دے مولا میں ہن تیرے کول آن والا ہاں ہن تے ایک مٹھو دے دے میرے کولوں میری نو روندی ویکھی نہیں جاندی دساں قبلہ ماں باپ کون ہوندے نے اچھا عام گلاں تے تسی سارے بندے سن دے ہی رہندے ہو عام گلاں ماں باپ دی شان ہے بھئی مینوں بھی اینیاں ساریاں حدیثاں مینوں الحمدللہ یاد نے میں پڑھ سکنا الجنت تحت اقدام امہاتکم سرور کائنات نے فرمایا جنت تہاڈیاں ماواں دے قدماں تھلے وے میں پڑھ سکنا رواہ ابن ماجہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الوالد اوسط ابواب الجنہ مصطفیٰ فرماندے نے جنت دا درمیانی دروازہ تہاڈے واسطے تہاڈے ابا جی نے میں پڑھ سکنا ہے ساریاں حدیثاں قبلہ کہ مصطفیٰ پاک علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ چاہتا ہے مشکات وچ لکھیا ہویا ہے جڑا بندہ چاہتا ہے میری عمر وچ برکت پہ جائے رزق حلال وچ برکت پہ جائے ماں باپ نال اچھا سلوک کریا کرے مگر میں تانوں تھوڑی جی ایک اگلی گل دسن لگا مصطفیٰ پاک علیہ السلام دی سگی امی حضرت بی بی آمینہ پاک نال تے جڑے حضور دے لاڈ سن حضور انہوں یاد کر دے رہے ساری عمر وہ ایک علیحدہ سبجیکٹ ہے مگر جڑیاں حضور دیاں رضائی ماما نے مصطفیٰ نے کمال پیار کیتا اچھا دائی علیمہ سعدیہ دا واقعہ سب نے ابو داود شریف دی حدیث سنی ہے نا سب نے کہ مصطفیٰ پاک نے کملی بچھا دیتی سب نو پتہ ہے میں ذرا تھوڑا جا اگلا پینڈا پاواں کہ بلا نقشبندی صاحب وہ گلاں جڑیاں زندگی چ انہوں نے پہلی مرتبہ سننیاں نے فتاوی رضویہ شریف رضا فاؤنڈیشن لاہور تو چھپی ہوئی اعلیٰ حضرت فاضل بریلوی علیہ الرحمہ دا علمی شاہکار 33 جلدان دی کتاب جلد نمبر 30 صفحہ نمبر 296 اتے لکھیا ہویا ہے کہ مصطفیٰ نو دودھ پلان والیاں دائیاں مائیاں وچ ایک اماں ام ایمن وی بلکہ امام عمر بن فہد رحمہ اللہ 9ویں صدی ہجری دے محدث گزرے نے انہاں دی عربی کتاب اتحاف الورا باخبار ام القرا میری ذاتی لائبریری وچ موجود ہے قبلہ مکہ شریف تو چھپی ہوئی 5 جلداں دی کتاب ہے تقریر اوکھی تے نہیں کر رہا میں ذرا دس تاں رہا کہ بندے نہ سمجھن کہ پتہ نہیں انٹرنیٹ تو کوئی تقریر سن کے آ گئے تے وہی پڑھی جاندے نے الحمدللہ میں اونیاں روٹیاں نہیں کھادیاں ہون گیاں
زندگی وچ جنیاں عبارتاں پڑھیاں نے عربی کتاباں دیاں اللہ دی توفیق نال میرا نہیں کمال قبلہ اب ریکارڈنگ ہو رہی ہے متا کو کٹ کے فیس بک تے لاوے کہے اب دیکھو خطیب دا دماغ خراب ہو گیا کڈی وڈی گل پیا کردا ہے اللہ دی عزت دی قسم ہے میں اپنی شان بیان نہیں کر رہا میں مصطفیٰ دی حدیث دی شان بیان کر رہا مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام نو دودھ کنے کنے پلایا علامہ عمر بن فہد اس کتاب دی جلد نمبر 1 صفحہ نمبر 57 اتے لکھ دینے ارضعتہ امہ سبعۃ ایام نبی پاک نو 7 دن اماں آمنہ پاک نے دودھ پلایا ثم سویبہ پھر کچھ دن بی بی سویبہ نے دودھ پلایا وارضعتہ حاضنتہ ام ایمن پھر نبی پاک دی انا نبی پاک دی آیا نبی پاک دی دایا ام ایمن نے حضور نو کچھ دن دودھ پلایا لیکن بعض روایات وچ آندا انہاں نے دودھ نہیں پلایا لیکن حضور دی ولادت با سعادت لگ کے مصطفیٰ پاک دے وصال با کمال تک انہاں نے حضور دیاں خدمتاں کیتیاں اے حبشی نسل سن قبلہ حبشے چوں آئیاں حضرت عبداللہ دی وراثت وچوں نبیاں دی وراثت تقسیم نہیں ہوندی مگر نبی غیر نبی والدین دی وراثت دے حقدار ہوندے نے اور وارث بندے نے قبلہ آباد رہو اللہ تواڈے بیٹے نو جنت وچ اعلی مقام عطا فرمائے او باپ تے بیٹے ماں تے پتراں تھیاں دا رشتہ دسن لگا قرآن و حدیث دی روشنی وچ میں صدقے جاواں اما ام ایمن اے ساری عمر میرے نبی دی خدمت گزار رہیاں او میں صدقے جاواں کہو جیاں خدمتاں انہاں نے کیتیاں اما جی حضرت آمنہ پاک انہاں نو لے کے 6 سال دے نبی پاک نو نال لے گئے حضرت عبداللہ دی قبر شریف دی زیارت واسطے گئیاں باپ کی ہندہ ہے کوئی میرے نبی نو پوچھ کے ویکھے اور بچیاں دا باپ نال رشتہ کی ہندہ ہے کوئی مائی آمنہ نو پوچھ کے ویکھے حضرت محمد پاک نو بابا عبداللہ پاک دی قبر شریف دی زیارت لے کے گئیاں صدقے جاواں اللہ کدی کسے دشمن دے بچے نو بھی یتیم نہ کرے اور میرے نبی پاک بچپن وچ میرے نبی اپنی ماں دے شکم وچ یتیم ہو گئے اللہ قرآن وچ سورۃ الضحیٰ دی آیت نمبر 6 وچ فرماندا ہے الم یجد کا یتیم فآوا حمزہ استفہام انکاری والا لم یجد فعل مضارع نفی جہد بلم والا سیگا نفی دی نفی اس بات قبلہ اللہ فرماندا ہے علم یجید کا مطلب قد واجدہ کا اے پیارے حبیب تیرے رب نے تینوں حالت یتیمی وچ پایا تے پھر جگہ دیتی جگہ کتھے دیتی لوکاں دیاں چولیاں وچ جگہ دیتی جنہ چو ایک چولی اما ام ایمن دی بھی ہے مصطفیٰ نے بخاری دی حدیث سرکار نے اپنیاں دوویں انگلیاں اٹھائیاں قبلہ میرے ول تکیو فرج بینہما شیئا دوواں انگلیاں چ تھوڑا جیا گیپ رکھیا زندگی چ پہلی مرتبہ نقطہ تسی خطیب کو سننا ہے مصطفیٰ نے فرمایا آنا وَقَافِلُ الْيَتِيمِ فِي الْجَنَّةِ هَكَذَا لوگو میں اور یتیم نو پالن والا بندہ جنت وچ انج کٹھے ہو مانگے جویں محمد دیاں 2 انگلیاں کٹھیاں نے قبلہ میرے والے ویکھو لک ایٹ می انظروا الیہ او جیڑا کسے یتیم نو پالے او جنت وچ محمد دے نال تے جیڑی بی بی ام ایمن در یتیم نو پالے اے لیدہ گالے ہون کوئی ملنگ ڈانگ کٹ کے میرے پیچھے نہ لگ جائے وہ محمد نو کون پال سکتا ہے محمد دے ٹکڑیاں تے سارا جہان پہ پل دے ایک لیدہ ملنگو لیدہ سبجیکٹ ہے صدقے جامع قاسم رزق خدا نو بظاہر پالن والی ام ایمن میں قربان جامع وہ کسے یتیم تے رحم کریا کرو میرے نبی دا دور یتیمی یاد کر کے آقا دی عظمت یتیم
یتیمی شان یتیمی یاد کر کے تے میں اپنی کتاب ہر سانس عبادت ایک صفحے تے لکھی ہے نظر انداز نہ کرے او صدا کوئی یتیماں دی خدا وی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی خدا وی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی اور محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھاویں محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھاویں نظر نو جے بری لگے ادا کوئی یتیماں دی خدا وی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی اور صدا رحمتی تے بدلاں دی روے گی چھاں تیرے گھر تے صدا رحمتی تے بدلاں دی روے گی چھاں تیرے گھر تے جگہ توں اپنے ویڑے وچ بنا کوئی یتیماں دی جگہ توں اپنے ویڑے وچ بنا کوئی یتیماں دی گل دور نکل جائے گی میرے نبی پاک دی امی جان قبر عبداللہ پاک دی زیارت واسطے تشریف لے گئیاں قبلہ آباد رہو تہاڈا پیار مینوں یاد رہے گا امام صالح شامی علیہ الرحمہ دی عربی کتاب سبل الہدی والرشاد فی سیرت خیر العباد دار الکتب العلمیہ بیروت تو 14 جلداں وچ چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے والیوم نمبر 2 پیج نمبر 10120 اور 121 تے لکھیا ہویا ہے حضرت ام ایمن فرماندیاں نے یہودیاں دا ایک بندہ آیا اسی مقام یسرب تے موجود سا انہیں مصطفیٰ پاک دیاں اکھاں تکیاں ہاتھ ویکھے رخ و رخسار ویکھے نعرہ مار کے کہندے ہیں دے نبی ہادہ الامتی وہادہ دار ہجرتی یہ منڈا کوئی عام منڈا نہیں اس امت دا نبی بن کے آن والا منڈا جے بسم اللہ ایک گھنٹہ دے تقریباً 6 منٹ تقریر کردیاں ہو گئے نے تے کافی سارا توڑا میں ٹائم لے لیا اللہ پاک توڑیاں عزتاں وچ اضافہ فرمائے مزہ تے میں نہیں آ رہا ہے پتر مزہ تے میں نہیں آ رہا ہے ولیکن تقریر اتنی کی چنگی ہوندی ہے جتنی آسانی نال بندے سن لین اور ایکسپٹ کر کے اودے تے ایمان اور عمل کرن دا ارادہ لے کے جان ختم کر دیئے چلیے آگے قبلہ سارے نہیں بولے بندے اور بابے اور آدھے کل ڈانگ بھی پیچھے پئی ہونی یہ ویکھ لے ہو مسجد وچ کہا لگا کے اسنا منے ویسے مسکرا لیا کرو اچھی گل سونی گل سن کے حضور مسکران دے سن اچھا یہ بی بی ام ایمن دا ذکر چھیڑیا انہاں دے متعلق یہ گل سنا میں تانوں مسکران دی
اے جڑی گل پڑھن لگا امام ابن جوزی دی کتاب المنتظم فی تاریخ الملوک والامم دارالکتب العلمیہ بیروت تو چھپی 19 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے. جلد نمبر 4 صفحہ نمبر 341 اتے لکھیا ہوا ہے جاءت ام ایمنہ الی رسول اللہ علیہ السلام. کرکٹ دی کمنٹری سن کے بڑے خوش ہوندے ہو, سرکار دیاں حدیثاں سن کے بھی خوش ہویا کرو یار. ام ایمن آئیاں سرور سروران دے کول تے آ کے عرض کر دیاں نے لج پالو میں اونٹ لین آئی ہاں, سواری کوئی نہیں, سواری کرنے واسطے اونٹ چاہیے دے. تے مصطفیٰ موج وچ سن. حضور نے مسکرا کے زلف لہرا کے ارشاد فرمایا ام ایمن اماں احملو کی علی ولد ناقہ, اسی توانو سواری واسطے اونٹ دا بچہ دیاں گے, اونٹنی دا بچہ دیاں گے. اماں نے موٹے موٹے اتھرو سٹے یا رسول اللہ انہو لا یطیقنی ولا اریدہو, نہ تے میرا کوئی ارادہ جے اونٹنی دا بچہ میں کی کرنا ہے حضور, اونٹنی دا بچہ میں کی کرنا ہے, میری ریکوائرمنٹ میرا مطالبہ یہ ہے میرے پورا اونٹ چاہیے ہے. سرکار نے پھر زلفاں لہرا کے مسکرا کے فرمایا لا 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 احملو کی الا علی ولد الناقہ, نا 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 اماں اسی توانوں اونٹنی دا بچہ ہی دینا جے, اونٹنی دا بچہ ہی دینا جے. صحابہ کہندے نے حضور کافی مرتبہ ہیں جی کہندے رہے ہائے, کہندے نے کان یمزہو, حضور اصل وچ حضرت ام ایمن مزاح فرما رہے سن, خوش طبعی فرما رہے سن. لا یقول الا حقا, مگر مصطفیٰ کدی جھوٹی گل تے نہیں سن ہسان دے یا ہس دے. مصطفیٰ پاک علیہ السلام سچی بات تے مزاح فرما دے سن. فرمایا اماں جی اتھرو پونج لو الابلو کلوہا ولد نوک, ہر اونٹ پاویں بڈھا ہی کیوں نہ ہو گیا ہووے ہندا تے کسی اونٹنی دا بچہ ہی ہے نا. میں قربان جاواں قبلہ آپ دی کیا بات, آپ دے ذوق سماعت حسن سماعت دی کیا بات. میں صدقے جاواں حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہا ارشاد فرما دیاں نے اس یہودی نے آکھیا ایڈا دار ہجرت یسربی ہوئے گا. جدوں انہیں گوائیاں دیتیاں اماں سیدہ آمینہ ڈر گئیاں, جلدی جلدی ام ایمن فرما دیاں نے نال لیا سرکار نو نکلیاں. مقام ابوات پہنچے ماں دی طبیعت خراب ہو گئی, اور جگ تو سب تو اچھی ماں بختاں والی ماں, سب تو اچھے بیٹے بختاں والے بیٹے محمد پاک علیہ السلام تو جدا ہو رہیاں نے. نعرہ مار کے اب وادی وچ کہندیاں نے ام ایمن گوارویں کلو حج میت, ہر زندہ نے ایک دن مر جانا, وَكُلُّ جَدِيدٍ بَالٍ, ہر نئی چیز نے ایک دن پرانی تے بوسیدہ ہو جانا. کُلُّ کبیر یفنا, ہر بڑے نے ایک دن فنا دی وادی وچ فنا دے گھاٹ اتر جانا. آنا میتۃ و ذکری پاک, اے اماں ام ایمن گوارے ہو میں تے فوت ہو جاواں گی پر میرے ذکر قیامت تک باقی رہن گے, کیونکہ اماں قد ترکت خیرہ و ولدت طہرا, میں پاک محمد نو جنم دیتا ہے, میں محمد دی شکل وچ اپنے پچھے خیراں ہی خیراں چھڑ کے چلیاں. میں جاننیاں میں تے پردہ کر جاواں گی, مقام ابوا تے دفن ہو جاواں گی, پر جدوں تک اللہ دی دنیا وسدی رہے گی محمد دے نعرے وجدے رہن گے, نال محمد دی بھاگاں والی ماں آمنہ دی عزت دے نعرے وجدے رہن گے. میں قربان جاواں میرے پترو تہاڈا پیار مینوں یاد رہے گا. اماں ام ایمن نے مصطفیٰ پاک دی ساری عمر خدمت کی تھی, اے مصطفیٰ پاک نو بھی چک کے کھڈاندیاں رہیاں. اماں عائشہ نو دلہن انہاں نے بنایا, بی بی فاطمہ پاک نو رخصت کرن والیاں بیبیاں چ اے شامل, بی بی رقیہ زینب ام کلثوم نو کھڈاندیاں رہیاں, مرشد حسن حسین نو کھڈاندیاں رہیاں.
گئیاں اگلی گل سنیو قبلہ سینے ٹھنڈ پان لگا وا انہاں دی ایک ہور ڈیوٹی سی قبلہ اتاری صاحب جے مزہ نہ آوے جننے دیتے جے سارے واپس لے لیو اللہ دی قسم دعا دے کے جاواں گا اور میں کہاں گا کسے مرد نال واہ پیا سی مگر تواڈے چہرے دی مسکراہٹ نے دسنا ہے کہ تواڈا کلیجہ میں ٹھار چلنا ہے گل جیڑی پڑھن لگا زندگی چ تسی پہلی مرتبہ سننی ہے میں قربان تے نثار جاواں علامہ محب طبری دی عربی کتاب خلاصۃ سیار سید البشر حیدرآباد دکن تو پبلش ہوئی عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 255 ماشاءاللہ تسی مسکرا پہ ساڈی تقریر دا مول پہ گیا یہ دا مطلب ہے تانوں پتہ ہے کہ کتاباں دے حوالے دینا ہر عالم دے واسطے دی گل نہیں مٹھی مسکراہٹ تو میں قربان جاواں اے تہاڈی مسکراہٹ ہی تے سانوں مجبور کر دی ہے کہ بار بار انہاں پنڈاں وچ ٹائم دیندے رہیے صدقے جاواں دوسرا حوالہ میں نثار جاواں امام ابن جماعہ القطانی رحمت اللہ تعالی علیہ دی عربی کتاب مستطاب المختصر الکبیر فی سیرت الرسول اردن عمان تو چھپی ہوئی ایک جلد دی کتاب صفحہ نمبر 145 اتے لکھیا ہویا ہے نبی پاک دے کل بہت سارے پالتو جانور سن میں قربان جاواں انہاں وچ 7 دودھ دین والیاں بکریاں سن میرے نبی نے کلی کلی بکری دا نام رکھیا سی قبلہ تہاڈا پیار مینوں یاد رہے گا تہاڈا نظرانہ محبت دستا ہے تانوں میری گل پسند آ رہی ہے حضور نے قادری بابا جس بکری نو جس نام نال پکاریا قیامت تک کو نام زندہ رہنے نے نبی پاک دی ایک بکری دا نام سی زمزم بولے نہیں سارے بندے ایک دا نام سی سقیا سبحان اللہ اچھی آواز نال ایک دا نام سی عجوا ایک دا نام سی برکا ایک دا نام سی ورسا ایک دا نام سی اطلال ایک دا نام سی اطراف کانت ترآہن ام ایمن انہا ساریاں بکریاں نو چران دی ڈیوٹی اما ام ایمن دی سے اچھا دلچسپی علی گل چھڑ جو گئی کہ بلا اما ام ایمن نے شام بیلے انہا بکریاں دا دودھ چونا تے بکریاں چرانا کوئی عیب نہیں صحیح بخاری دی حدیث نمبر 2262 سرکار نے فرمایا ما بعث اللہ نبی جن الا رعال غنم اللہ نے ترتی تے کوئی ایسا نبی نہیں بھیجیا جنہیں بکریاں نہ چرائیاں ہون ایک صحابی بولے انتا یا رسول اللہ تسی بھی چرائیاں فرمایا مکے چ میں بھی اجرت لے کے بکریاں چراندا رہا ماں صدقے جاواں اجرت وچ مینا کوئی نہیں مزدوری وچ مینا کوئی نہیں صدقے جاواں اما ام ایمن نے پاک ہتھاں نال بکری دا دودھ دوہنا حضور نو پیش کرنا امام ابو نعیم اصفہانی علیہ الرحمہ دی عربی کتاب معرفت الصحابہ قبلہ ایک کتاب 7 جلداں وچ دارالوطن عرب شریف تو پبلش ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے والیم نمبر 2 پیج نمبر 651 تے لکھیاں ہویا ہے ایک دہاڑے ایک بدو کافر سی پرونا بن کے آ گیا نبی پاک نے فرمایا ام ایمن پرونے نو دودھ پیش کرو ایک بکری دا دودھ پیش کیتا پی گیا دوجی دا پیش کیتا پی گیا تیجی دا پیش کیتا پی گیا چوتھی دا پیش کیتا پی گیا چھٹی ستویں 7 بکریاں دا دودھ پی اور نبی پاک دا حصہ بھی پی گیا نہیں سمجھ آئی نبی پاک دا حصہ بھی پی گیا اما ام ایمن ادھر کر کے نا چولی اڈ کے دعا منگن پیا تے دعا پتہ کی سی میں صدقے جاواں دعا کی کردیاں نے بد دعا کواں کہ دعا کواں مائی ام ایمن دی دعا سنیا کہندیاں نے لا اجا اللہ من اجا رسول اللہ ہادی اللیلہ او جن نے اج دی رات اللہ دے رسول نو بھکھیاں رکھیا نا اللہ انہوں کدی رجن نہ دے اچھا اے جدوں دعا دیتی نا حضرت بی بی ام ایمن نبی پاک نے فرمایا مہ مہ یا ام ایمن یا ام ایمن فرمایا اما ام ایمن چپ کر جاؤ بد دعاواں دینا نبیاں دے اہل بیت دی اہل بیت دا طریقہ نہیں نبی پاک نے انہوں خود مستدرک للحاکم دی جلد نمبر 4 صفحہ نمبر 70 اتے لکھے ہے حضور نے خود اہل بیت شامل کیتا اما ام ایمن نو حالانکہ حبشی سن حبشیہ سن مگر اہل بیت اعزازی طور تے داخل شامل فرما لیا میرے نبی نے فرمایا اما ام ایمن
ਉਹਨੇ ਸਾਡਾ ਹਿੱਸਾ ਨਹੀਂ ਖਾਦਾ ਆਕਾ ਲਾ ਰਿਜ਼ਕ ਉਹਨੇ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦਾ ਰਿਜ਼ਕ ਖਾਦਾ ਹੈ ਰਿਜ਼ਕੁਨਾ ਅਲੱਲਾਹੀ ਸਾਡਾ ਰਿਜ਼ਕ ਸਾਡੇ ਅੱਲਾ ਦੇ ਜ਼ਿੰਮੇ ਵੇ ਉਹਨੇ ਅਖਲਾਕ ਮੁਸਤਫਾ ਵੇਖ ਕੇ ਦਿਨ ਚੜਿਆ ਤੇ ਸਰਕਾਰ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਲਿਆ ਅਗਲੀ ਸ਼ਾਮ ਆਈ ਅੰਮਾ ਉਮੇ ਐਮਨ ਨੇ 7 ਬੱਕਰੀਆਂ ਦਾ ਦੁੱਧ ਪੀਤਾ ਡਰਦੀਆਂ ਆਈਆਂ ਇੱਕ ਪਿਆਲਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਬੱਕਰੀ ਦੇ ਦੁੱਧ ਦਾ ਉਹਨੇ ਪੀਤਾ ਇੱਕ ਬੱਕਰੀ ਦੇ ਹੁਣ ਦੁੱਧ ਪੀ ਕੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ ਅੰਮਾ ਉਮੇ ਐਮਨ ਨੇ ਦੂਜਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਪੁਰਬਾਸ਼ ਮੈਂ ਰੱਜ ਗਿਆ ਵਾਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ ਸੀ ਨਾ ਅੰਮਾ ਉਮੇ ਐਮਨ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕੱਲ 7 ਦਾ ਪੀ ਗਿਆ ਸੀ ਹੋਰ ਲੱਭਦਾ ਸੀ ਅੱਜ ਇੱਕੋ ਦਾ ਪੀ ਕੇ ਰੱਜ ਗਿਆ ਮੁਸਤਫਾ ਨੇ ਜ਼ੁਲਫ ਲਹਿਰਾ ਕੇ ਮੁਸकुरा के फरमाया अम्मा तेनू हजे भी समझ नहीं आई काफिर 7 अंतड़ियां तो खांदा है साहिब ईमान बंदा एक अंतड़ी तो खांदा है अच्छा इन्होंने ड्यूटियां कीतियां कि भला मैं तकरीर नूं समेटन लगा मुकान लगा ये बीबी साहिबा ने पुत्र तुहाडी क्या बात है तुहाडी मुस्कुराहट मैनूं याद रहेगी तो मेरा पैगाम मुहब्बत हुंदा जे मैं पूरे मुल्क हर जगह ते गल करना सी सारे इस दुनिया च परौणे आ चले जाना इस दुनिया नूं छड्ड के कदी असी मर जावांगे तुसी साडी तकरीर इंटरनेट ते सीडी टीवी ते वेखिया करोगे तो सानू दुआ दिया करियो ये साड़ियां गल्लां खरियां किबला दुनिया सारी फिर लो माँ का प्यार नहीं लभदा बाप का प्यार नहीं लभदा अच्छा हाफिज फराज साहब की कितनी उम्र होएगी अच्छा अच्छा चढ़दी जवानी में शादीशुदा तो नहीं सन अच्छा बैचलर सन पुत्र परिकार अच्छा जी दरसे निज़ामी दे तालिब इल्म सन आलिम दीन हुजूर दी हदीस है सरकार ने फरमाया जेड़ा तलब इल्म वास्ते निकलदा है ना तलब इल्म वास्ते निकलदा है हुजूर फरमांदे ने इंजे ये जिवें अल्लाह दे रस्ते च जिहाद वास्ते निकलदा है जेड़ा तलब इल्म दीन वास्ते निकलदा है सुभान अल्लाह क्या बात है मैं माँ बाप का बच्चों नाल प्यार दसन लगा हुजूर दी हदीस विचों अम्मा उम्मे ऐमन ते फिर गल मुकानी कि इन्हां दियां वफावां दा बदला किंज दिता हुजूर ने ते असीं अपनी मां नाल की करने असीं अपने बाबे नाल की करने हैं लेकिन हुजूर ने की बदला दिता सब तो पहले भी सुनो तकरीर हुण मेरी मुकन लगी जी अपने कलाम तो औलाद दा मकाम वालिदैन दे हां किन्ना कुंदा है इमाम तबरानी दी अल-मुअजमुस सगीर दी हदीस नंबर 823 अन अब्दुल्लाह इब्न अब्बास रदियल्लाहु अन्हुमा क़ाल क़ाल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम वसल्लम रीहुल वलदी रीहुल जन्नह औ कमा क़ाल आका फरमाते ने औलाद दी खुशबू जन्नत दी खुशबू है नहीं मैं दोबारा पढ़ांगा हुजूर फरमाते ने औलाद दी खुशबू जन्नत दी खुशबू है नहीं मैं तीसरी मरतबा पढ़ रहा औलाद दी खुशबू जन्नत दी खुशबू है पुत्र तू सारी जिंदगी भी लगा रहे तेनू मेरे नबी के इन्हां जुमलियां की गहराई समझ नहीं आ सकती हुजूर मैं अपनी बिसात के मुताबिक समझा लवांगा मगर मुस्तफा की हदीस पाक समझ में फिर भी नहीं आनी ਇਹਦਾ मतलब ये नहीं कि इंसान के वजूद विचों खुशबू आती है जन्नत की हुजूर ने अल वलद फरमाया ਇਹਦਾ मतलब है वो खुशबू सिर्फ मां नूं आउंदी है ते अब्बा जी नूं आउंदी है क्या बात है शाह जी सुभान अल्लाह माशाअल्लाह ਧੀਆਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਮਾਂ ਬਾਪ ਚੋਂ ਖੁਸ਼ਬੂਆਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ ਜੰਨਤ ਦੀਆਂ ਇਲਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਬਈ ਅਜੇ ਵੀ ਜਣੇ ਹੈ ਨੇ ਜਿਹੜੇ ਦੱਸ ਦਿੰਦੇ ਨੇ ਦੁਨੀਆ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਕਿ ਮਾਂ ਬਾਪ ਕਿੰਜ ਸੰਭਾਲੀ ਦੇ ਨੇ ਬੁਢਾਪੇ 'ਚ ਵਰਨਾ ਤੁਸੀਂ ਇਰਦ ਗਿਰਦ ਮਹੱਲੇ 'ਚ ਦੇਖੋ ਟਾਊਨ 'ਚ ਦੇਖੋ ਆਪਣੀ ਕਲੋਨੀ 'ਚ ਵੇਖੋ ਬਾਬਿਆਂ ਨਾਲ ਕੀ ਸਲੂਕ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਮਾਈਆਂ ਨਾਲ ਕੀ ਸਲੂਕ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਕਿਆ ਅਸੀਂ ਜਿਹੜੀ ਦੁਨੀਆ ਤੇ ਆ ਗਏ ਸੀ ਇਹ ਮੈਂ ਹੁਣ ਜਿਹੜਾ ਹੈ ਲੋਕ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ दुनिया साड़ी दीवानी है किबला रात नूं बंदे साड़ी फोटो वेख के सौंदे ने ये की ख्याल है ये जड़ियां इज्जतां शोहरतां दौलतां ये इल्म ये सारियां चीज़ां क्या मेरियां अपनियां ने ये मेरे रब दियां अता कीतियां ने ते इन्हां चीज़ां दे हुसूल विच सब तो पहला किरदार मेरी अम्मा दा है मेरे अब्बा जी दा है मैं अज भी रात नूं सौण लग्या कहना अब्बा जी शुक्रिया तुसी इल्म की फजीलत ना दसी हुंदी तुहाडा पुੱਤ भी किते लारी अड्डे च गडेरियां वेचदा हुंदा बाबा तुहाडा शुक्रिया तुसी दस्सिया सी कि पुत्र मदरसियां च पढ़ लै चंगा रहेगा दीन भी दुनिया भी आखिरत भी संवर जाएगी एक बाप अपने पुत्र तुहाडा बेटा है अपने बेटे नूं फिर इशारा करके कह रहे सुन लै बाबा गवाही दे रहे हैं कि जेड़े
ابے دی گل مندے نے اللہ دی قسم اے جگ بھی سوکھا اگلا جگ بھی سوکھا میں قربان جاواں کون ہندے نے ماں باپ اولاد نواستے کی حیثیت رکھ دیئے مجمع الزوائد و منبع الفوائد حدیث پاک دی کتاب 13 جلداں والا نسخہ بیروتی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 8 صفحہ نمبر 198 اتے حدیث لکھی ہوئی ہے ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لکل شجرت ثمرت و ثمرت القلب الولد او کما قال حضور فرماندے نے ہر درخت دیاں شاخاں تے میوہ لگ دے دلاں دا میوہ اولاد ہندیے اور میں قربان جاواں تلی دا چھالا بنا کے جس پتر نو ماں پال دیئے باپ پال دے بڑا ہو کے ہوئی بیوی پچھے لگ کے کہندے اماں دوبارہ میری بیوی نو دبکا ماریا میں گھروں کڈ دیواں گا اسے ماں دا کمایا مال اسے باپ دا بنایا ہویا کر میرے ملک دا قانون کیسا میری دنیا دا قانون کیسا اسے باپ دی جائیداد تے سپ بن کے اولاد بیٹھ جان دیئے وہی باپ جنہیں محنتاں کر کے بنگلہ بنایا جنہیں محنتاں کر کے ٹیوب ویل لائے جنہیں محنتاں کر کے مربے لائے آج وہی باپ اپنی بڑھڑی بیوی واسطے 1 کلو سیب لے آنا چاہے تے محتاج اپنی اولاد دا یاد رکھو چھولے بیج کے چھولے وڈنے پینے جے اوہ لوگو گندم بیج کے گندم وڈی دیئے مکئی بیج کے مکئی وڈنی پین دیئے جیسا کرو گے ویسا بھرو گے تقریر ہون آخر تے آ گئی اپنا کلام پڑھن لگا امام برہان الدین الحلبی علیہ الرحمہ دی عربی کتاب انسان العجون فی سیرت الامین المأمون جنہوں السیرت الحلبیہ کیا جاندہ ہے مکتبہ رشیدیہ کوئٹہ تو 3 جلداں وچ عربی نسخہ چھپیا ہویا میری ذاتی لائبریری وچ موجود ہے والیم نمبر 1 پیج نمبر 78 اماں عائشہ فرماندیاں نے اماں ام ایمن مصطفیٰ دیاں بکریاں چارن والی مصطفیٰ پاک دے کپڑے بدلن والی نبی پاک دیاں اکھاں چ سرما لان والی سرکار نو نہلان والی سرکار نو کپڑے پہنوان والی سرور کائنات دے بالاں چ تیل لگان والی زلفاں چ کنگھی فرمان والی اماں ام ایمن کول بیٹھیاں ہویاں نے شاربہ رسول اللہ دے پیارے رسول نے پانی پیتا قبلہ قریب کڑایا کجا پیا سی پیالے چ حضور کول پانی سی حضور نے پانی پیتا پانی پی کے نبی پاک نے پیالہ رکھیا اماں ام ایمن میرے نبی دی دایا بولیاں کہندیاں نے یا رسول اللہ اسقینی اللہ دے پیارے رسول اٹھ کے منوں بھی پانی پلایا قبلہ اے جڑے اہل علم لوگ بیٹھے ہو اے اسقا یا یسقی یونو اے قبلہ تعلیل کر کے اسقا یسقی پڑھیا جاندہ اسقا ان اے دا مصدر باب افعال وچو ثلاثی مزید فیہ والا باب اسقا ان دا مطلب ہندے پین واسطے پانی دینا صدقے جاواں حضرت ام ایمن کہندیاں نے سرکار منوں بھی اٹھ کے پانی پلایا اماں عائشہ کہندیاں نے میں کمب گئی میں عرض کیتا اماں جی ہوش وچ تے ہے او کی پیاں کہندیاں علی رسول اللہ تقولین ہذا یہ تسی اللہ دے پیارے رسول نو حکم دے رہیاں اور تسی جان دیاں نہیں جگاں دے سردار نے ختم نبوت دے تاجدار نے منو کہو میں پانی پیانی ہاں ام ایمن کہندیاں نے میں سرکاراں کو نہیں پینا ہے کیونکہ ما خدمتہو اکثر میں سونیاں دی خدمت جو بڑی کیتی ہے صدقے جاواں چشم فلک نے تکیا مصطفیٰ اپنی مسند ختم نبوت اٹھے سرکار نے پیالہ ہاتھ چ پھڑیا کڑے چو پانی پایا ٹرتے ہوئے اماں ام ایمن دے کول آئے فرمایا عائشہ صدقت اماں نے جو آکھیا ہے سچ آکھیا ہے فسقاہا میرے نبی نے پانی پیش کر کے دسیا او پتر پاویں بادشاہ ہوئے پتر پاویں نبیاں دا سردار ہوئے او دے واسطے اپنی ماں دی خدمت اعزاز ہندے
اسی واسطے تے پھر میں لکھی ہے جن شک میں چوں جایا سی ہونو ماں نہیں لبنی جن شیر پہ آیا سی ہونو ماں نہیں لبنی نہیں لبنی اتاری صاحب کبو ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی ہوتے حصے جو آیا سی ایک پھول کا دوپہرالو ہوتے حصے جو آیا سی ایک پھول کا دوپہرالو او بھی تینو کھوایا سی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی پھر کب ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی باپ نہیں لبنا جن نے ٹورنا سکھایا سی لینڈ کروزراں دے جھوٹے پتر توڑا پیار میں نو یاد رہے گا لینڈ کروزراں دے جھوٹے اسی لے لے پجیرو دے جھوٹے اسی لے لے ہیلی کپٹر تے ایروپلین دے جھوٹے بچیا اسی لے لے پر جڑے موٹیاں تے چوکے برانڈے وچ ابو جی جھوٹے دیندے رہے اونا جھوٹیاں دا ٹیسٹ دوبارہ نہیں لب سکدا او باپ نہیں لبنا جن نے ٹورنا سکھایا سی جن نے چک کے کھڑایا سی ہونو ماں نہیں لبنی ہونو ماں لبنی ہونو ماں نہیں لبنی ٹکے گلے تے ساری رات جنہیں تیلو خود لیٹ کے گلے تے ساری رات جنہیں تیلو چھاتی تے سبایا سی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی تے او ان پڑھ سی پڑھ لیں دی سی دکھ سارے اونج ہے تو ایم ایس سی کر لیا پر تینو ماں دے اتھرو سمجھ نہ آئے تو ایم ایڈ ہو گیا پر تینو ابا جی دے کپ کپان دے ہونٹان دی داستان سمجھ وچ نہ آئی اونج ہے تے او ان پڑھ سی پڑھ لیں دی سی دکھ سارے جن جینا سکھایا سی ہونو ماں نہیں لبنی تیرے جے پتھر کھڑ کھڑ کے ظہیر احمد جن لال بنایا سی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی کیڑے پینڈ چ خطیڑ ایتھے نزدیک ہی کسے 360 آپ نے اللہ پاک نے بہت سونی آواز عطا فرمائی ہے اللہ اس سونی آواز وچ مزید برکات کثیرہ دا نزول فرمائے حضرت علامہ نقشبندی صاحب بیمار نے انہاں دے سمیت سارے بیماراں واسطے دعا فرماؤ اللہ شفاواں عطا فرمائے قادری صاحب 1.5 گھنٹہ میں تقریر کر لئیے مینوں نہ اصل چ تہاڈی او گل بھول گئی تسی ایک تے حضرت ابو بکر صدیق پاک دے بارے چ فرمایا سی دوجا کی کیا سی میں تقریر نہیں ہن کرن لگا ویسے میں پوچھیا ہی اچھا جی حافظ فراز اتاری رحمت اللہ تعالی علیہ حافظ قرآن سن اور عالم کورس کر رہے سن تو انہوں سمجھان واسطے کہہ رہے ہیں یعنی کتاباں پڑھ رہے سن ساڑھے عالمان دی زبان اچھ کر درس نظامی کر رہے سن تے اللہ دی بارگاہ پہنچ گئے بھئی علم دین دی
فضیلت ایک ٹکی چھپی گل نہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے, حدیث دیاں کتاباں بھریاں ہوئیاں نے, سرکار فرماندے نے کل قیامت دے دن عالم اور عابد نو پیش کیتا جائے گا اللہ دے دربار وچ. یقال للعابد ادخل الجنہ, صوفی صاحب نو کہا جائے گا پلیز انٹر دا پیراڈائز, پدھارو تشریف لے آؤ جنت دے بوئے کھل گئے جے. ہن صوفی صاحب ٹہل دے ہیں ٹور نال جان گے. ادھروں عالم دی واری آئے گی, عالم دی واری آئے گی. عالم اینج کر کے قدم پٹن لگے, سمجھان واسطے کہہ رہے ہیں, مجھے تو سمجھ بھی نہیں نا ہوندی سیدھی سیدھی حدیث پاک. اچھا نقشہ کھینچ رہے ہیں. عالم قدم پٹے گا, اللہ فرمائے گا اس بت. عالم نو کیا جائے گا رک جا, ٹھہر جا. عرض کرے گا مالکہ اوتھے بھی بڑیاں سن کے آئے لوکاں دیاں, اوتھے بھی ایک کہندے سن جے مولوی بشکے گئے تو ساری دنیا بشکی جائے گی. ویسے مینوں بخشن دا لفظ پتہ ہے, میں بشکنا ایناں دی زبان چ کہہ رہے ہیں. ہن تسی اندازہ لاؤ جنہاں نوں یہ نہیں پتا بخشنا ہوندا ہے کہ بشکنا ہوندا ہے, وہ سانوں گلاں کردے ہیں مولوی بشکے گئے ساری دنیا بشکی جائے گی. تسی دودھ وچ پانی پانا نہ چھڈیو قبلہ, مولوی بشکے جان تے بھاویں نہ بشکے جان, اپنی اپنی فکر کریا کرو. ہر شخص کہہ رہا ہے زمانہ خراب ہے, کوئی بندہ سمجھن دی کوشش نہیں کرتا کہ یار میں اپنا محاسبہ کروں. میں اپنا ایک بندہ موٹر وے تے ویڈیو بنا رہا ہے کہ ایک ہاتھ نال سٹیئرنگ پھڑیا گڈی چلا رہا تے دس رہا آ ویکھو اوور سپیڈ گڈیاں جا رہی ہیں. اللہ دے بندیا وہ بھی قانون توڑ رہا ہے, تم بھی قانون توڑ رہے ہیں. تو خود ایک ہاتھ نال گڈی چلا رہے ہیں تے موبائل استعمال کر رہے ہیں. ساڈے ہاں چپ کر جاؤ بندے کہندے نے, او چپ کرو مشیتے نہیں بولی دا, آپ بھی بول رہے ہوندے, رولا آپ بھی پا رہے ہوندے. تو میرے دوستو آؤ, میں تہاڈا دشمن نہیں, اللہ دی عزت دی قسم ہے, آئی ایم یور ویل وشر, میں تہاڈا خیر خواہ, اللہ دا نام جے. آؤ اپنی ذات اتے گورنمنٹ بنائیے, اسلام والا نظام اپنی ذات اتے نافذ کریے. بہن دا حق نہ کھائیے, بھرا دا حق نہ کھائیے. اچھا عالم دین آئے گا اللہ دی بارگاہ چ, یا اللہ تو مینوں روک لیا ہے, اور جنہیں کلے نے نمازاں پڑھیاں انہوں تو کیا جنت چ جا, میں تے کئیاں نوں پڑھائیاں, انہیں کلے نے قرآن تے عمل کیتا, میں تے کئیاں نوں قرآن پڑھا کے عمل کرنے والا عالم اور عامل بنا دیتا. اللہ فرمائے گا حتی تشفع للناس بما احسنت ادبہم, تینوں روکیا بھی تے تاں ہی ہے, وہ کلہ پڑھدا رہیا ہے کلہ ہی جنت چ جائے گا. تو جنہاں نوں پڑھاندا رہیا ہے انہاں نوں بھی نال لے لے, جلوس بنا کے کٹھے ہی چلے جاؤ. تو اے عالم دین دی شان ہے. قبلہ آباد رہو, جویں اے ساڈی خدمت کر رہے ہو نا, اے بھائی جتھے جتھے بھی تسی نماز پڑھدے ہو اپنی مسجد دے امام دی بھی خدمت کریا کرو, چلے نہ بنیا کرو. مسجداں دے ائمہ کرام جڑے ہوندے نے, انہاں دیاں فیکٹریاں یا ملاں نہیں ہوندیاں, پردیسی ہوندے نے, عموماً پردیسی ہوندے نے, دوسرے علاقیاں چوں آ کے تہاڈی مسجد چوں سٹے کیتا ہوندا ہے. عالم دین حافظ فراز اتاری رحمت اللہ تعالی علیہ دے اس ختم شریف دے پروگرام چ میں تانوں پیغام دے رہا کہ عالم دین دی خدمت ضائع نہیں جے جانی, کیونکہ عالم دین دی خدمت در اصل تسی او دی ذاتی خدمت نہیں کر رہے ہوندے, تسی اس علم دی خدمت کر رہے ہوندے ہو جڑا انہیں پڑھیا ہے. اے جڑی میری خدمت کیتی جے نا باخدا لمیاں نہ میں چھڑیاں نے کدی, نہ مینوں عادت ہے. میرے کول 1.25 کروڑ روپے دیاں الحمدللہ کتاباں نے, قرآن پاک تفسیراں حدیثاں مختلف ممالک وچوں چھپیاں ہوئیاں. اے جڑے مینوں نظرانے پیش کیتے جے نا, اے پتر میرے بچیاں نے دے مرونڈے نہیں کھانے, کھا لینا ہے مرونڈا ویسے جڑے بچ گئے, باقی یہ اچھی جگہ تے لگاواں گے. اور سانو اپنی قبر چنگی طرح یاد ہے, سانو میدان حشر چنگی طرح یاد ہے. بھئی تواڈے پیسے ضائع کر کے یا تواڈے نال فراڈ کر کے جانا کتھے وے, نسن نوں تے راہ اللہ نے رکھیا ہی کوئی نہیں. یہ تے اسی سب تو پہلا پارٹ ہی یہ پڑھدے ہیں, نسن راہ, موت تو رستگاری ہے ہی کوئی نہیں. اللہ پاک جل شانو حافظ صاحب دے درجات بلند فرمائے. دوران خطاب اگر کوئی غلط گل منہ چوں نکل گئی ہوئے تے اللہ پاک معافی عطا فرمائے. قادری صاحب سمیت جڑے لوگ ذریعہ بنے نے اج دی اس محفل پاک وچ سانو بلان دا, اللہ پاک سب دیاں عزت افزائیاں فرمائے. اچھا جی دعا کر دیئے. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی وسلم مبارک علی سیدنا مولانا محمد النبی الامی الہاشمی وعلی آلہ وصحبہ اجمعین. مصطفیٰ جان رحمت پہ